اے میرے کو ایک کتاب ہے خون مسلم ارزاں، اے دے وچ تصویراں ایہو جیاں جڑے کوئی بندہ مسلمان ویکھ نہیں سکدا ہے، نوجواناں دے بڈھیاں دے، اے سارے تصویراں نے دے اے برما دی تصویراں نہیں، اے گجرات، افغانستان، بوسنیا چیچنیا دیاں تصویراں، اے مسلماناں دیاں۔ توبہ توبہ توبہ، اے ویکھی نہیں جا سکدیاں۔ اے ہوئے تم دوست جس کے ڈاکٹر کی آنکھ، اے دے وچ بھی تصویراں بہت ساریاں ابو غریب جیل دیاں، اے تصویراں اے نہ کتاباں دے وچ۔ ہن میں آخری گل جڑی کرن لگا، اے او تصویراں جڑیاں برما دے ہن جو ظلم ہو رہا اس تو علاوہ اے تصویراں مسلماناں دے، برما دے مسلماناں تے جڑی قیامت گزر رہی، او تالاب بنا کے او دے وچ کیمیکل سٹ کے تے مسلمان بچیاں نوں دھکے دے دیندے نے، او وچ ہی گل سڑ جاندی۔ مسلمان عورتاں دے پستان کٹ دین، پھر انہاں دے گردن کٹ کے انہاں دے پھر خون پیندے، دودھ پیندے بچیاں دی ماواں نوں ذبح کر دین، پھر دودھ پیندے بچیاں نوں او ماواں دے سر کول رکھ دین۔ ہن بچے تک بظاہر دودھ پیندا بچہ ماں نوں ہلائے گا بھی دودھ پلاؤ، تے او ماں اپنی نوں ہلاندا ہے، او دی گردن کٹی ہوئی، انہوں نہیں پتہ میری ماں تے کی گزر گئی، او تو بچہ ہے، او انج ہلاندا ہے، چیخدا ہے، پھر او بت مت تاڑیاں مار دین انہاں نکے جہے بچیاں تے اے ظلم کر کے، کتیاں دی طرح نکے بچیاں نوں رسیاں پا کے دھرب دین، پھر چیزاں سٹ دین، او بچے انج دوڑ دین، پھر کتیاں دی طرح رسیاں انہاں دیاں کھچ دین، پھر او تماشے ویکھ دین۔ اے سارا کچھ برما دے وچ ہو رہا، مسلماناں دے نال ہو رہا۔ تے ساڈے ایتھے ہریسے کھان دے وزیر اعظم صاحب نوں جو ٹائم نہیں ملیا، ہاں پاوے کھان دے چکر لاہوروں پاوے کھانے کہ پنڈیوں پاوے کھانے، تے انہاں تے ہریسے کھان والے نوں کی پتہ ہے، وہ تے فاروق اعظم سن جنہاں کہا جب حضور کے ہر امتی کو گھی نہیں ملے گا تو عمر گھی نہیں کھائے گا۔ اے سارا کچھ قیامت گزر گئی، تسی بھی مطالبہ کرو، اسی بھی حاضر ہیں، میں بھی حاضر ہوں، میں بالکل سب تو پہلے برما جان واسطے میں تیار ہوں۔ اسی اے وقت بھی ویکھنا سی، ایک عورت کی آواز پر محمد بن قاسم سندھ آیا، وہ کدھر گئے؟ وہ بچیاں، وہ بچے، وہ عورتیں، وہ ایک عورت کو انہوں نے پھانسی دی اس طرح وڈی ساری اتنے بن کے، وہ دی گردن رسا پایا نے، پھر وہ دودھ پیندا بچہ، وہ دی عورت دی گردن رسا پا کے وہ سینے تے انہوں پھانسی دیتی نے، پھر وڈا بچہ سی اس عورت دے پیراں تے بن کے رسیاں، پھر اس وڈے بچے نوں پیراں نال اس نے پھانسی دیتی۔ یعنی ایک تماشا ویکھ رہے ہیں مسلمانوں دا۔ اب کیا کرنا ہے؟ ہم تو جانے کے لیے بھی تیار ہیں، فوج اگر فنڈ جمع کرے تو ہم فنڈ دینے کے لیے تیار ہیں، فلاح انسانیت والے کریں ہم ان کو نہیں دیں گے، فوج اپنی ذمہ داری میں جمع کرے ہم سب کچھ دینے کے لیے تیار ہیں۔ فوج راہیل شریف صاحب تہاڈی بڑی مہربانی، تہاڈی اے ایڈی جڑی مطلب 36 فٹ دی چھاتی کسے کام آنی چاہیے۔ ہاں جی ہاں جی، سوٹی جڑی اینج گھماندے پھر دیو، اے سوٹی ایک بار اینج گھما ہی دیو، برما چلے جاؤ، بڑی مہربانی، سری لنکا تو ویسے گئے ہوئے ہو تسی، اتھوں پرے برما چلے جاؤ، قیامت تک محمود غزنوی، صلاح الدین ایوبی تہاڈا نام ہی لکھیا جائے گا کہ ایک وقت آیا سی ساری امت بے ضمیری دا شکار سی، اس ویلے ایک جرنل اٹھیا سی ایٹم بم دا مالک، اور برما میں جا کے انہیں اینج سوٹی گھمائی سی کہ آج تو بعد کچھ ہویا تو پھر اینج کر دیاں گا، تے انہاں او کافر ہی ہوندے، ساری تہاڈی سوٹی ہلانے دی دیر ہے، فرشتے آ جانے۔ کوئی اٹھو کہ انہاں مسلمان مظلومہ دا بھی حق ہے، رسول اللہ دی رحمت للعالمین کیویں گوارا کر دی ہوئے گی کہ میری امت دی عورتاں نال اے ظلم کر رہے تھے، پوری جناب تسی ایٹم بم رکھ کے چپ کر کے بیٹھے ہوئے ہو، یہ کدوں تسی کدوں اینوں چلانا ہے؟ چلاؤ نا، لیکن انہاں نوں تڑی تے لاؤ کہ لاوارث نہیں، انہاں دا وارث راہیل شریف ہے۔ اے تے کہو نا تسی، اے میں نہیں کہہ رہا، اے تے رسول اللہ نے فرمایا میری امت جسد واحد کی طرح ہے، اے ناخن نو تکلیف ہوئے تے سر نو بھی ہو جاندی، سر نو تکلیف ہوئے تے پیر نو بھی ہو جاندی، جے مراد اے ویسی برما دا ہوئے یا پاکستان دا ہوئے یا ہندوستان دا ہوئے یا ملیشیا دا ہوئے، انڈونیشیا دا ہوئے، حضور نے فرمایا میرا امتی جسد واحد دی طرح ہے، دنیا دے کسے کونے تے دکھ ہوئے گا تے دوسرا بھی محسوس کرے گا، اوئے میرے بھرا نو دکھ ہو گیا۔ تسی اٹھو، باقی تو سانو کسی کو کوئی امید کوئی نہیں، تہاڈی مہربانی، اے تھوڑی جی سوٹی گھماؤ، یہ سوٹیاں جو سن جڑیاں رکھیاں انہیں سوٹی تھوڑی جی اینج کر کے گھماؤ، جویں نواز شریف نو گھماندے رہندے ہو نا، بھئی اینج ہوندا تے نواز شریف لاہور ہوندا، اینج ہوندا تے پنڈی ہوندا، کوئی تھوڑی جی ادھر بھی گھماؤ، تہاڈی مہربانی، قیامت تک۔ میں تے ویسے پہلے نو کیا سی، میں آکھا میں تو حضور دی عزت تے پیرا تے
تو ایک تڑی لا دے تے جدو تو فوت ہوئے گا تے مزار تیرا بنانا میرے ڈیوٹی ہے. ہاں جی بالکل. میں اپنے واسطے نہ منہ مبارک اج تک تمنا نہیں کی. میں ایک چیز رکھنے دا قابل ہی کوئی نہیں. حضور دا بال مبارک میں رکھا اپنے گھر. میں کدی بھی کسی کو کوئی دے بھی صحیح تو میں نہیں لینا. میں کہا بھائی میں اس قابل ہی کوئی نہیں, میرے کو رکھنے دی جا ہی کوئی نہیں, میں کتنے رکھاں گا. ہاں جی میں کدی نہیں. لیکن تہاڈے واسطے میں عربیاں کو بھی منہ مبارک مانگ لیا. ہاں جی میں جا کے پگڑی لا دیا گا میں ویسے بھی لوگوں نے کہنا او جی تسی عالم ہو کے چھڑ دو جا کی چاہیے. میں انہوں نے کہا بھائی منہ مبارک چاہیے راہیل شریف نو میں دینے تے تسی جو چاہتے ہو اسی تانوں لے دیندے ہاں حضور دے تبرکات. کیوں جی میں تے انہوں نے کہا سی 23 مئی نو 23 مارچ جڑا ہوندا ہے نا, میں اگر ڈنڈا تہاڈے ہاتھ وچ تانوں کسے روکنا ہے بادشاہی مسجد دے سارے تبرکات لے جاؤ راول پنڈی. انہاں فوجیاں نو پریڈ تو بعد ایک ایک واری حضور دا منہ مبارک دکھائی آؤ. یہ ساری زندگی اینج نہ لڑے تو میری گل کرنا تسی. خالد بن ولید پتہ ہے جنگ یرموک کی ٹوپی گر گئی تے صحابہ نے کہا ٹوپی تلاش کرو. نہ کہ ٹوپی کی ہویا جب ملی تے پرانی ٹوپی. صحابہ نے کہا اس ٹوپی واسطے بندے مروائے. فرمایا نہیں نہیں یہ حضور دے بال مبارک کر.